ਝੁਕੜੇ ਸਣਾ ਤੇ ਚੁੱਪ ਚੁੱਪ ਰਹਿਣਾ ਇਹ ਚੀਆਂ ਤਕਦੀਰਾਂ ਲੋਕੋ ਓਏ ਲੋਕੋ ਨਾ ਇਹ ਕਹਿਰ ਗੁਜ਼ਾਰੋ ਧੀਆਂ ਚੰਗੇ ਚੰਗਿਆਂ ਦੇ ਮੰਦੇ ਮੰਦਿਆਂ ਦੇ ਬੇਟੇ ਮੈਨੂੰ ਇੱਧਰ ਹੀ ਰਹਿਣ ਦਿਓ ਲੋਕੋ ਨਾ ਇਹ ਕਹਿਰ ਗੁਜ਼ਾਰੋ ਧੀਆਂ ਕੁੱਖ ਦੇ ਵਿੱਚ ਨਾ ਮਾਰੋ ਧੀਆਂ ਕੁੱਖ ਦੇ ਵਿੱਚ ਨਾ ਮਾਰੋ ਧੀਆਂ ਕੁੱਖ ਦੇ ਵਿੱਚ ਨਾ ਮਾਰੋ ਮਾਪਿਆਂ ਦੇ ਘਰ ਦੀ ਹਰ ਵੇਲੇ ਹਾਏ ਮਾਪਿਆਂ ਦੇ ਘਰ ਦੀ ਹਰ ਵੇਲੇ ਖੈਰ ਮਨਾਉਂਦੀਆਂ ਨੇ ਪੁੱਤ ਵੰਡਾਉਣ ਜ਼ਮੀਨਾਂ ਧੀਆਂ ਦੁੱਖ ਵੰਡਾਉਂਦੀਆਂ ਨੇ ਧੀਆਂ ਰਹਿਮਤਾਂ ਰੱਬ ਦੀਆਂ ਨੇ ਕਿਸਮਤ ਨਾਲ ਲੱਭਦੀਆਂ ਨੇ ਧੀਆਂ ਰਹਿਮਤਾਂ ਰੱਬ ਦੀਆਂ ਨੇ ਕਿਸਮਤ ਨਾਲ ਲੱਭਦੀਆਂ ਨੇ ਪੁੱਤ ਵੰਡਾਉਣ ਜ਼ਮੀਨਾਂ ਧੀਆਂ ਦੁੱਖ ਵੰਡਾਉਂਦੀਆਂ ਨੇ ਪੁੱਤ ਵੰਡਾਉਣ ਜ਼ਮੀਨਾਂ ਧੀਆਂ ਦੁੱਖ ਵੰਡਾਉਂਦੀਆਂ ਨੇ ਧੀਆਂ ਰਹਿਮਤਾਂ ਰੱਬ ਦੀਆਂ ਨੇ ਕਿਸਮਤ ਨਾਲ ਲੱਭਦੀਆਂ ਨੇ ਉਹ ਧੀਆਂ ਘਰ ਵਿੱਚ ਹੋਵਣ ਬੰਦਾ ਪੁੱਤਰ ਕਹਿ ਲੈਂਦਾ ਏ ਬੇਟਾ ਜੀ ਕਹਿ ਲੈਂਦਾ ਏ ਲੇਕਿਨ ਕਦੀ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਧੀਆਂ ਨਹੀਂ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਕਿਉਂਕਿ ਧੀ ਬਣ ਕੇ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਕਈ ਕਿਰਦਾਰ ਨਿਭਾਉਂਦੀ ਏ ਕਦੇ ਭੈਣ ਕਦੇ ਬੀਵੀ ਤੇ ਕਦੇ ਮਾਂ ਅਖਵਾਉਂਦੀ ਏ ਧੀ ਬਣ ਕੇ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਕਈ ਕਿਰਦਾਰ ਨਿਭਾਉਂਦੀ ਏ ਕਦੇ ਭੈਣ ਕਦੇ ਬੀਵੀ ਤੇ ਕਦੇ ਮਾਂ ਅਖਵਾਉਂਦੀ ਏ ਉਹ ਮਾਪੇ ਹੋਣ ਦੁੱਖਾਂ ਵਿੱਚ ਘੇਰੇ ਪੁੱਤਰ ਲੱਖ ਵਾਰੀ ਮੂੰਹ ਫੇਰੇ ਧੀਆਂ ਫਿਰ ਵੀ ਹਾਏ ਧੀਆਂ ਫਿਰ ਵੀ ਧੀਆਂ ਫਿਰ ਵੀ ਧੀਆਂ ਫਿਰ ਵੀ ਮਾਪਿਆਂ ਦੇ ਘਰ ਭੱਜੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਧੀਆਂ ਫਿਰ ਵੀ ਮਾਪਿਆਂ ਦੇ ਘਰ ਭੱਜੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਪੁੱਤ ਵੰਡਾਉਣ ਜ਼ਮੀਨਾਂ ਧੀਆਂ ਦੁੱਖ ਵੰਡਾਉਂਦੀਆਂ ਨੇ ਧੀਆਂ ਰਹਿਮਤਾਂ ਰੱਬ ਦੀਆਂ ਨੇ ਕਿਸਮਤ ਨਾਲ ਲੱਭਦੀਆਂ ਨੇ ਧੀਆਂ ਰਹਿਮਤਾਂ ਰੱਬ ਦੀਆਂ ਨੇ ਕਿਸਮਤ ਨਾਲ ਲੱਭ फरमाना अल्लाह मेरी बेटी नू जन्नतुल फिरदौस से आला मुकाम अता फरमाए कोई किवें अगे टोरोगे ओ कौन जमेगा कौन जमेगा पुत्र थे किथे रिश्ते जोड़ोगे बाजतियां दे खानदान किवें अगे टोरोगे
گے کون جمے گا پتر تھے کتنے رشتے جوڑو گے ہائے ہائے کون جمے گا پتر تھے کتنے رشتے جوڑو گے اینو نبی پاک وٹے آیا اینو نبی پاک وٹے آیا دنیا اونچے مان بدایا جی میں پھر پیش کر رہے ہیں بھائی کہہ رہے ہیں پھر کہو باجتیاں دے خاندان ایک بزرگ فوت ہو گیا بڑی مختصر جی گل سنا رہے ہیں جنازہ جا رہا سی اگوں ایک بندہ آ گیا گل لمبی ہے لیکن میں مختصر کر دینی ہے انہیں کیا کون فوت ہویا جدو چہرہ ویکھیا پتہ لگا ہے وہ بندہ جندے کولوں میں روپیہ 15 لاکھ لینا ہے انہیں کیا میرے قرضے دا کوئی وارث بنے کوئی وصولی کرن دا وارث بنے کوئی ادا کرن دا وارث بنے تے جنازہ لے جاؤ بابا جی جدو سارے بھراواں نے دتا جواب رشتہ داراں نے دتا جواب جدو گھر پیغام پہنچے تے بابے دی ایک دھی سی توجہ فرما اگلی گل سنو مچل جاؤ گے جدوں پتہ چلیا انہاں کہ ابھی تیرے بابل دا کوئی جنازہ بندہ روک کے کھڑا ہے کہ قرضہ ادا کرو تے جنازہ لے جاؤ توجہ فرمانا جدوں بیٹی نے اپنا زیور پیسے جتنا مال کول سی بھیجیا وہ بندے دی چولی چ پیا جی سب توجہ فرمانا ہر گل ہر محفل نہیں ہوندی جے ٹائم بنیا تے سن لو ذرا توجہ بندے دی چولی چ جدوں مال آیا تے بندہ دیاں چیخاں لوکاں پوچھیا تیرے تے ڈبے ہوئے ترے نے تینوں تے خوش ہونا چاہیے انہیں کہا تسی گل نہیں سمجھے تسی گل تسی بھی نہیں سمجھے تسی گل نہیں سمجھے انہیں کہا میں 15 لاکھ روپیہ اس بندے کو لینا نہیں انہیں کہا ڈے کوئی کہا میں تے دینا سی میں تے دین آیا اصل وارث لب رہے ساں کہ دیواں کنوں ان بولی ذرا تھی بن کے زندگی وچ کئی کردار نبھاندی ہے کدے پین کدے بیوی تھے کدے ماں اخواندی ہے ماں پہ ہون دکھاں وچ کیرے پتر لکھ واری منہ پھیرے تیاں پھر بھی ہائے تیاں پھر بھی ماں پیاں دے کر پجیاں آندیاں نے پت ونڈان زمیناں تیاں دکھ ونڈاندیاں نے ایک دوجے دے دل وچ اپنا پیار جگاونا ہے اوے رسے پین پراواں نوں تسی اج مناونا گلاں میرے ذہن وچ بہت نے لیکن میں وقت نوں بھی کلوز کرنا ایک دوجے دے دل وچ اپنا پیار جگاونا اوے رسے پین پراواں نوں تسی انج مناونا میرا اشارہ سمجھ جانا انج خدا دی قسم مننے ہوئے بھی رس جاندے نے تے جدوں انج جاویں گا نا پہل کرتے صحیح اوے رسے پین پراواں نوں تسی بابا جی انج مناونا اے گزریا ویلا ہاتھ نہیں آنا آسماناں وچ اڈدے پنچھی اڈدے پنچھی اڈدے پنچھی او کدی ویکھتے صحیح کی کردے نے
رزق ذخیرہ تے بندے ہی بھکھے تے بندے ہی بھکھے مر دینے او بندیاں مٹی دیا جڑا ہے وہ بولے گا جنہوں پتہ ہے کلو نفس ذائقہ ہاتھ اٹھا کے کہنا ہے او بندیاں مٹی دیا او بندیاں مٹی دیا او بندیاں میں زیادہ ریپیٹ نہیں کراں گا توجہ فرمانا میرا انہاں میں اس لیے اٹھ دینے تے بٹھانا میں گل سنا رہا توجہ فرمانا او مٹی تیری زندگی بندیاں مٹی موت دا گہنا او مٹی تو انمول ہے پاویں مویا مٹی مول نہیں او پینا او مٹی دے نال مٹی ہونا اس مٹی تو کی لینا آخر مٹیوں مٹی ہو کے مٹی دے وچ مٹی ویکھ کے مٹی نو رون لگی مٹی نال جدوں پائی جدائی مٹی پھر مٹی رکھ کے مٹی دے تخت اُتے اتوں خوب نوائی توائی مٹی پھر مٹی مٹی نو چک کے ٹری جاوے او مگروں کرے دہائی دہائی مٹی پھر مٹی نے او مٹی دی قبر کڈی وچ رکھی مٹی اتوں بولو ذرا جڑا تھک کے راہ وچ بہ جاوے اونوں دیر نہ ہووے او جڑا گزریاں گلاں تے ایویں اڑ جاوے او پھر زیر نہ ہووے بھائی مسوا توجہ فرمانا او جڑا تھک کے راہ وچ بہ جاوے اونوں دیر نہ ہووے سجاد چکے کو ذرا اونوں دیر نہ ہووے او جڑا گزریاں گلاں تے اڑ تے گزریاں گلاں کی نے کر صاحب جڑا گزریاں گلاں اُتے اڑ جاوے گل کی ہے آج ہی اسی اودے علاقے چ اودے گھر گئے اودے محلے چ گئے سانوں ملیا اونے صحیح طرح لنگر پانی نہیں پوچھیا تے ساڈے والے آئے گا تے اسی بھی نہیں پوچھنا میں کہنا نہیں یار او جڑا تینوں نہیں پوچھدا جے کدے تیرے قابو آ جاوے اونوں انج دا پوچھ اونوں اپنے نام پوچھن تے اپنی تربیت تے شرم آ جائے او جڑا گزریاں گلاں اُتے اڑ جاوے او پھر زیر نہ ہووے تے کی ہووے جڑا نال دکھاں دے کھے جاوے ہاتھ چوکے بولی یار ذرا لور تک جاواں تیرا ذوق یاد رہے او جڑا نال دکھاں دے کھے جاوے او دلیر نہ ہووے تے کی ہووے او جدی کنڈ تے باپ دا ہاتھ ہووے او ببر شیر نہ ہووے تے کی ہووے عظمتاں باپ دیاں اج میں تینوں اس ہستی لی ہاتھ اٹھانے نے انج سلام پیش کرنا جڑے تیری میری وجہ وجود ہے دونوں ہاتھ اٹھا کے سلوٹ پیش کرنا ہے اپنے باپ دی عظمت لی کہنا ہے عظمتاں باپ دیاں عظمتاں باپ دیاں بولو بولو عظمتاں باپ دیاں عظمتاں باپ دیاں عظمتاں بولو یار عظمتاں باپ دیاں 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 بچیاں دے لئی ہر دکھ ہس ہس جردا اے ہر دکھ ہس ہس جردا اے
جدے لی گل سچی آ چکے کہنا کیمرہ بجے نہ بجے او باپ تو باج وفاواں کیڑا کردا اے ماں باپ تو باج وفاواں کیڑا کردا اے عظمتاں باپ دیاں عظمتاں دیاں آخری شعر پیش کر رہے ہیں توجہ فرمانا جس دی کنڈ تے یارو باپ دا ہاتھ ہووے جس دی کنڈ تے یارو باپ دا ہاتھ ہووے کسے میدان چیوں نہ سجنو ہر دائے ہاتھ اٹھا کے کہنا یار ذرا باپ تو باج وفاواں کیڑا کردا اے نعرہ حیدری نعرہ حیدری کوئی شعر پیش کراں گا زیادہ نہیں پھر انشاءاللہ پھر صحیح اگلی باری باقی پھر نعرہ حیدری علی والا دون بعد اس سے یار تاڑی مہربانی ایک کو شعر پیش کر رہے ہیں نعرہ حیدری گل چل رہی ماں باپ دی عظمت دی ماں دی شان اس رنگ سے ایک کو شعر سنو عمل چنگا ہووے ادا چنگی ہووے اچھی بولا ذرا عمل چنگا ہووے سب نو اچھے عمل کماون دی توفیق عطا فرماوے ہاتھ سجا علی دے ناتے چوکے کمی عمل چنگا توجہ عمل چنگا ہووے ادا چنگی ہووے وفا چنگی ہووے حیا چنگی ہووے کسے ایرے غیرے دے اگے نہیں جھکدا جے بندے دے اندر انا چنگی ہووے ضرورت دلیل ثبوتاں دی کوئی نہیں بھائی انج کیمرہ کھمائی ذرا علی والا صرف علی والا تو میں آپ چکے کہے گا علی چنگا لگدا جے ماں چنگی ہووے علی چنگا لگدا جے ماں چنگی ہو بولو حیدر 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 میں نے پورے کلام دا حکم ہے لیکن نعرہ حیدری ماشاءاللہ بہت خوبصورت آواز خوبصورت انداز خوبصورت لب و لہجے کے مالک لاہور کی سرزمین سے تشریف لائے ہوئے مہمان صدا خان جناب عزت معاف بھائی وارث علی چشتی صاحب نوکری پیش کر رہے تھے بلا تاخیر اور بلا تمہید تلاوت تو قاری حسن رضا صاحب کی بھی تھی لیکن آپ کا گلا بھی ڈسٹرب ہے طبیعت بھی خراب ہے آپ نے معذرت کی تو میں فضیلت الشیخ زینت القرہ نجم القرہ فخر القرہ استاذ القرہ واجب الاحترام جناب قاری عادل الباز سالم صاحب جمہوریہ مصر الازہری صاحب آپ سے ملتمس ہوں کہ نحمِ داؤدی کے فیضان سے ہمیں مستفید فرمائیں تلاوت کلام پاک سے ہمارے قلوب اذان کو منور فرمائیں گے آپ محبت کے ساتھ نعروں کی گونج میں استقبال کیجئے نعرہ تکبیر یقین کرو پچھلی رات دا ٹائم میں قبولیت دی کڑی ہے قرآن پاک سنو گے اور اس کی عمل کرو گے انشاءاللہ رنگ لگ جان گے نعرہ تکبیر ہاتھ اٹھا کے پتہ لگے مصطفیٰ دیال دے نوکر پہ بول دے لے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید أعوذ بالله من الشيطان
الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان على النبي من حرج فيما فرض الله له. سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا. الذين يبلغون رسالات الله الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله. وكفى بالله حسيبا. ما كان محمد نبا أحد من رجالكم ولكن رسول الله. ولكن رسول الله. ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. وكان الله بكل شيء عليما. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. هو الذي يصلي
هو الذي يصلي عليكم يا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا وسبحوه بكرة وسبحوه بكرة وأصيلا يا الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما يا شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا ولا تطع الكافرين والمنافقين ودع عليهم وتوكل على الله وكفى بالله وكيلا بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها
والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وخاب من دساها كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها فلا يخاف عقباها بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير
لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث ألم نشرح لك صدرك وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك صدق الله العظيم. الفاتحة. اللهم صل وسلم وزد وبارك على سيدنا محمد في الأولين، وصل وسلم وزد وبارك على سيدنا محمد في الآخرين، وصل وسلم وزد وبارك على سيدنا محمد في الملأ الأعلى إلى يوم الدين. اللهم اهدنا فيمن هديت، وعافنا فيمن عافيت، وتولنا فيمن توليت، وبارك اللهم لنا فيما أعطيت، وقنا واصرف عنا بفضلك شر ما قضيت، فإنك سبحانك تقضي بالحق ولا يقضى عليك، إنه لا يعز من عاديت ولا يذل من واليت، تباركت ربنا وتعاليت، فلك الحمد على ما قضيت، ولك الشكر على ما أنعمت به وأوليت. نستغفرك اللهم من كل ذنب وخطيئة ونتوب إليك، ونؤمن بك ونتوكل عليك. أنت الغني ونحن الفقراء إليك،
أنت القوي ونحن الضعفاء إليك، أنت العزيز ونحن الأذلة إليك. اللهم يا واصل المنقطعين أوصلنا إليك. اللهم لا تحوجنا بالسؤال إلا إليك. اللهم إنك حليم كريم عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك حليم كريم عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك حليم كريم عفو تحب العفو فاعف عنا. اللهم اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا، وثبت يا رب على الحق أقدامنا، وانصرنا على القوم الكافرين يا رب العالمين. اللهم انصرنا على القوم الكافرين يا رب. اللهم اغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. اللهم اشف مرضانا وارحم موتانا ولا تخيب رجانا، واجعل الجنة مأوانا، وانصرنا على من عادانا يا رب. اللهم اشف مرضانا وارحم موتانا ولا تخيب رجانا، واجعل الجنة مأوانا، وانصرنا على من عادانا. اللهم إنك حليم كريم عفو تحب العفو فاعف عنا. اللهم استرنا فوق الأرض وتحت الأرض ويوم العرض عليك يا رب العالمين. اللهم سهل لنا أرزاقنا، اللهم بارك لنا فيما رزقتنا. اللهم إن كان رزقنا في السماء فأنزله، وإن كان في الأرض فأخرجه، وإن كان بعيدا فقربه، وإن كان قريبا فيسره، وإن كان ميسرا فبارك لنا فيه يا رب العالمين. اللهم إنا قد دعوناك كما أمرتنا فاستجب يا مولانا، فاستجب يا مولانا، فاستجب يا مولانا كما وعدتنا. وصل اللهم وسلم وبارك على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. والسلام عليكم ورحمة الله وبركاته. ماشاءاللہ سبحان اللہ، بڑی خوبصورت آواز و انداز کے ساتھ بڑی محبت کے ساتھ ماشاءاللہ تلاوت کلام پاک سے ہمارے قلوب و ذہن کو منور فرما رہے تھے خطیب اہل سنت، فخر اہل سنت، عالم نبیل، فاضل جلیل حضرت علامہ مولانا قاری علی مسعود آسی صاحب تشریف لائے ہیں. خوش آمدید پیش کرتا ہوں بلا تاخیر اور بلا تمہید. آپ ماشاءاللہ گفتگو فرمائیں گے. آپ سے گزارش ہے آپ احباب تشریف رکھیں انشاءاللہ. قبلہ خوبصورت گفتگو فرمائیں گے جناب عزت مآب حضرت علامہ مولانا قاری علی مسعود آسی صاحب. نعرہ تکبیر. قاری صاحب کو رستہ دے دے. آپ قاری صاحب نے جانا تو آپ احباب سے گزارش ہے تشریف رکھیں، بیٹھ جائیں. مہربانی آپ دوستوں کی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ. اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید. ماشاءاللہ. الحمدللہ رب العالمین والصلاة والسلام على قائد الغر المحجلين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله ومولانا العظيم وصدق رسوله النبي الكريم الرؤوف الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بابا
आवाज़ बुलंद दुरूद व सलाम अस्सलातु व सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह। गूंज पा दो अस्सलातु व सलामु अलैका या सय्यदी या नबी अल्लाह व अला आलिका व अस्हाबिका या नूर अल्लाह। कोई महबूब न होगा न कहीं है, ऐसा कोई महबूब न होगा न कहीं है कि बैठा है चटाई पे मगर अरे शनशी है। बैठा है अल्लाह दी कसम बैठा फरशां ते वे लेकिन जान दा अरशां दियां बैठा है चटाई पे मगर शनशी है। और मिलता नहीं क्या क्या मैनू पता है बिल्कुल तुसी थके भी बैठे हो भी टाइम भी काफी हो गया है। थोड़ा जिहा कोशिश करो 15 मिनट 20 मिनट अद्धा घंटा जिन्ना तुहाडा ज़ौक होएगा उन्नी को आपां गलबात करांगे। मैं बुजुर्गां दे कलाम तो इब्तदा कीती है। सियाने बंदे आंदे ने भी छोरा वाली काम वावा हो गया है, कोई बुजुर्गां वाला हो जाना चाहिए। इसलिए ये महफिल हजूर पाक दी इहदे विच असीं दामने च हजूर दा प्यार लैके जाना है। ते बेशक तुसी काफ़ी देर दे बैठे हो। साडे बेली ने चिश्ती साहब आंदे हुंदे ने भी हुण टाइम तकरीर दा नहीं है, हुण कोई मालशिया सदा के ते उहदे कोल गुटाउण दा टाइम आ। लेकिन हाँ नहीं वो तो प्यार मोहब्बत वाले ने अपने मोहब्बत बड़ा खूबसूरत जनाब। अल्लाह आपने सलामत रखे भी काफ़ी हिम्मत नाल बैठे हो भाई ते अल्लाह पाक इन्हां नूं बरकतां देवे। एक बारी सुभान अल्लाह आखो। मैं ये मिसरा एक पढ़ के ते फिर अगे तकरीर नूं शुरू होना भाई। और मिलता नहीं क्या क्या दो जहां को तेरे दर से मिलता नहीं क्या क्या दो जहां को तेरे दर से एक लफ्ज नहीं है जो तेरे लब पे नहीं है। एक लफ्ज नहीं है
جو تیرے لب پہ نہیں ہے تو جو چاہے تو ہر شب ہو مثال شب اسرا تو سونیا چاہے تے ہر رات ہی معراج دی رات ہے تو جو چاہے تو ہر شب ہو مثال شب اسرا تیرے لیے دو چار قدم عرش بری ہے ایسا کوئی محبوب نہ ہوگا نہ کہیں ہے اللہ جل وعلا دی حمد و ثنا حضور جانے جانا صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام اور ہدیہ محبت پیش کرن تو بعد میرے معزز محترم محتشم دوستان گرامی بزرگوں ساتھیوں نوجوانوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اجدی ایک خوبصورت بزم ساڑھے پاک پتن دا ایک عظیم ساؤنڈ اور انتہائی خوبصورت ساؤنڈ گن شکر ساؤنڈ شفقت ببی بھائی آپ نے اور آپ دے برادر اصغر بھائی اختر حسین اور آپ دے والد گرامی محمد بشیر صاحب آپ نے اس خوبصورت محفل نو سجایا ہے اللہ رب العزت آپ دی اس محفل نو سجانا اپنی پاک تے اچھی بارگاہ چ قبول فرماوے تے مالک ساڑھے نیویں بندیاں دا اسی نیویں میاں ساڑھے نیویں بندیاں دا اپنے اچھے محبوب دی محفل دے وچ آنا بہنا تے سننا مالک قبول فرما لوے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں بڑیاں محبتاں باقی احباب دیاں بھائی طاہر صاحب بھائی حافظ صاحب تشریف لے کے آئے قبلہ حافظ نیاز صاحب بھائی عمران سیال صاحب اور سارے بیلی بھائی محبت والے پیار والے ہو آؤ بھائی چھیتی نال گل شروع کریے گلاں باتاں دا ہوں ٹائم کو نہیں ہونا نہ تمہید دا ہوں ٹائم ہے بھی میں تمہید نو ٹور جاواں تے اے نیندر نو ٹور جانا بھائی میرے کو لینا ٹائم نہیں کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں اللہ دے نبی حضرت داؤد علیہ السلام توجہ ہے بھائی کون نبی داؤد علیہ السلام اتنی خوبصورت آواز ہے ہوا وچ پرندے رک جاندے نے اتنے خوبصورت لحن داؤدی آپ نو اللہ رب العزت نے عطا فرمایا اتنا سونا پڑھدا ہے نبی داؤد بھی پرندے رک جاندے نے ایک دن اپنے حجرے چ بیٹھے نے تے سامنے زبور شریف کتاب ہے او کتاب جڑی اللہ دے نبی داؤد تے اتری ہے تے سامنے کتاب ہے بھائی شفقت تے اللہ دا نبی داؤد شریف پہ پڑھ دینے داؤد علیہ السلام زبور شریف پہ پڑھ دینے کتاب پڑھ دیاں اچانک اللہ دے نبی نے نا انج تاں کر کے تے ایک حجرے دی دیوار تے سرخ رنگ دا کیڑا چلدا نظر آیا جدو اللہ دے نبی نے سرخ کیڑے نو چلدا ویکھیا نا تے نبی دے دل وچ خیال آیا بھی اے نکا جا کیڑا کی کردا ہوں میں تے نبی ہاں میں تے بڑیاں شانہ والا لوگاں نو اللہ دے رستے والے بلانا تے اے چھوٹا جا کیڑا کی کردا ہونا ہے کی نام میرے بھائی دا محمد ادریس بھائی نبی دے دل چ خیال آ گیا بھی شیر میاں دل چ خیال ہے بھی نکا جیا کیڑا کی کردا ہے میں تے نبی شانہ آڑا بس جدو نبی دے دل چ خیال آیا نا نبی داؤد علیہ السلام دے اس کیڑے نے عرض کی تھی یا اللہ جے کدی میں نو زبان دے میں نا تے تیرے نبی نال 2 گھڑیاں گال نہ کر لا ویسے کیڑے بول دے کوئی نہیں کدی مجھاں گاواں بول دیاں ویکھیاں نہیں کیڑے بول دے نہیں نہ کوئی جانور بول دے نے لیکن جدو رب پجاوے ادو بول پیندے نے بھائی کملی والے دے غلاموں جڑے ویلے کیڑے نے عرض کی تھی یا اللہ جے کدی مینوں زبان دے میں
تے میں تیرے نبی نو بول کے دسنا چاہنا اللہ نے اس کیڑے نو زبان دیتی اج شفقت ببی بائی دے گھر چ بیٹھ کے سنے دیا گلاں سننے والے ہو او جدے کیڑے بولنے نہیں لیکن جدوں اللہ کو جاوے اودوں بول بھی پیندے نے اللہ نے اس کیڑے نو بولن دی توفیق دیتی او کیڑا زبان فصیح نال بولیا ادریس بھائی او کیڑا بول کے کہتا ہے اللہ دے نبی جی تسی پوچھیا میں کی کرنا وا جے ویلے دن چڑھدا اودوں اللہ دا ذکر کرنا اودوں اللہ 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 کرنا جدوں شاماں پہ جاندیاں نے اودوں کملی والے تے درود پڑھنا وا او درود کیے اللہم صلی علی سيدنا ومولانا محمد النبي الأمي وآله وصحبه وبارك وسلم اللہ دے نبی جی جڑے ویلے دن چڑھنا ہے ادو اللہ دا ذکر کرنا جدو شاماں پہ جاندیاں نے ادو کملی والے دے درود پڑھنا تسی پوچھیا میں کی کرنا میں تے صبح بھی عبادت کی جا رہے ہیں میں تے شامی سونے تے درود پڑھی جا رہے ہیں میں تے صبح بھی عبادت کی جا رہے ہیں تے شامی کملی والے تے درود پڑھی جا رہے ہیں جدو کیڑے دی گل سنی نا کیڑے دی تے نبی اللہ تھوڑا جا پریشان ہو گیا بھی ایک کیڑا ہو کے کڈی سونی گل پیا کردا ہے او کیڑا ہو کے درود کملی والے تے پڑھے تے اج اس کیڑے دیاں گلاں بھائی ممبر رسول تے ہوندیاں نے تے سنیاں بولنا حضور دے عاشقاں جے تو بھی درود پڑھے گا تے مدینے والا تیرا دا سندا تیرا درود تے مدینے والا سندا ہے نا جے کدی تو پڑھن والا ہوویں تاں کدی تو دل نال پڑھ تے صحیح نا او تے میرا سونا ایتھوں بھی سندا ہے تے اوتھوں بھی سندا ہے بڑی یہ شعر جے سبحان اللہ دی ذرا چھال آوے تا یا لین جڑا سبحان اللہ اچھی ساری بولے اون دے بدے ہوئے رزق کھول دے آج یقین کرو اسی مولویاں بڑے بندے تے مائیاں صاحب کرامن آندیاں نے قاری صاحب ساڈا کم بجیا پیا ہے تے کوئی مہربانی کوئی وظیفہ کوئی تویز تے کوئی مہربانی تے میں تانوں بغیر پچھیوں ہی آکھی کھڑا بھی یا اللہ اون دا کام کھول چا جڑا سبحان اللہ کھولے بڑی گل ہے قاری صاحب اے کام ڈکے جاون تے رب دی پناہ اب بندیاں دیاں نظراں لے جاندیاں نے ببی میاں اے بندیاں دی نظراں تو بھی ڈرنا چاہیدا ہے کئی ہاں دی نظر نال ویکھ لوے نا تے کام سارا ہی بیڑا غرق ہو جاندا ہے بندہ پھر ڈبے گندا رہ جاندا بھی 10 ہو گئے نے کہ 20 ہو گئے نے تے کام تھوڑا ہو جاندا ہے بھئی اللہ نظر بد تو سانو محفوظ فرماوے میں دعا کرنا جڑا سبحان اللہ اچھی بولے اللہ ان دے مقدر اچھے فرما دے بھئی ان پڑھیے شعر توجہ ہے سجنا دی تے ایسی ایمیں گلی گلی نگر نگر کوچا کوچا نہیں کر دے کر ذکر مدینے والے دا اندے بیچ بھلائی تیری ہے کر ذکر مدینے والے دا اندے بیچ بھلائی تیری ہے ایک بار تو ہو جائے سونے دا ایک بار تو کملی والے دا غلامہ اج بھی اپنا سونے دا ہو جا جے تو سونے دا ہو جاوے گا ساری کائنات تیری تابعدار ہو جاوے گی ایک بار تو ہو جائے سونے دا پھر ساری خدائی تیری ہے آج
بھئی آج آپ دا جی پروگرام ہے نہیں تو کدی کدے موبائل چ ٹر گیا تے کدی توجہ کیتی تے نہ کیتی سائیاں اگلیاں دا ہی پروگرام جامنا جدے جاوے کیوں جی حضرت جی باویں برہم پور نوں جاوے تے باویں پاک پتن نوں جاوے تے ہن اگلی گل تسی سیانے جے او کان والی گل او طوطے والی سبحان اللہ اللہ تعالیٰ برکتاں عطا فرمائے کیا بات ہے ارختر بھائی میں کئی جگہ تے تقریر کرن جانے نا سی اللہ دی قسم اسی مولوی ڈردے پے ہونے قسم چانتی میں ممبر رسول تے بہ کے کیوں بھی ساؤنڈ والے ایڈا گھٹ تے آواز رکھ دین بھی کدے مولوی دے گل نہ بن جاوے ڈبیاں دو دا لائیاں ہوئیاں نے چار بھی مطلب سڑ نہ جاون وچوں لیکن انہاں بندیاں نو دعا یقین کرو میری نہیں ہے بلکہ جگ دے ہر ایک مولوی تے ہر ایک نعت خان دی انہاں نو دعا ہے بھی یہ پھر چلان دینے پتہ لگدا ہے بھی مال چنگا لایا ہوا ہے تے پھر نبی پاک دے جڑے ذکر وچ مال چنگا لاون تے یار بولیا بندیاں خدا دے یار سونا محبوب اون دی کنڈ لگن دے سی اون دی کنڈ مدینے والا نہیں لگن دیندا اس لیے گانج شکر ہی ہے بھائی اللہ آپ دے وچ برکتاں دے وے کریم آقا دے غلامو جڑا ایک باری سونے دا ہو جاندا پھر ساری خدائی ہوندی ہو جاندی ہور بھی بڑے سونے سونے ساؤنڈ والے موجود نے لیکن بھائی گانج شکر تیریاں کیا باتاں بہت خوبصورت بھائی آؤ میرے حکیم کریم آقا دے غلامو یہ جڑا سونے دا ہو جاوے پھر ساری کائنات ہوندی ہو جاندی ہے چلیے نا گل سنیے حضور دا ایک غلام ہے جن دا نام ہے حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت سفینہ ایک دن سفر دے وچ جا رہے سفر چ جاندیا جاندیا حضور دا قافلہ اگے چلا گیا تے اے پیچھے رہ گئے بھائی مسند احمد بن حنبل دے اندر حدیث پاک دا کچھ حصہ موجود ہے جدو حضور دا قافلہ اگاں ٹر گیا اے پیچھے رہ گیا تے رات ہنیری تے جنگل دا راہ تے راہ چ چلدیا اچانک کو جنگل دا شیر آ گیا جنگل دا شیر آیا نا تے جنگل دے شیر نے ویکھیا بھی اج گل بن گئی اج تازہ گوشت مل گیا تے شیر بھی کئی دناں دا بھکھا ہے تے شیر نے جدوں بندہ ویکھا نا تے شیر دھاڑیا پر اے اگے کھلون والا کوئی میرے رنگا عام نہیں سی ایک کملی والے دا غلام سی تسی سبحان اللہ بولو تے میں سر نال سناواں نا کملی والے دے غلاموں جڑے بلے شیر تاڑیاں شیر بولیا لیکن جڑے محمد عربی دے شیر یومن او جنگلاں دے شیراں کولو کیوں ڈر دینے او جندی کانڈ تے سونے دا ہاتھ ہوے او ڈولدا نہیں او ٹیندا نہیں او تھلے لگدا نہیں کملی والے دے غلاموں شیر تاڑیا لیکن اگے بھی کھلون والا کوئی کمی نہیں سونے دا غلام ہے او نبی کریم دے غلام حضرت سفینہ بول کے کہنے لگے یا ابا الحارث انا مولا رسول اللہ او جنگل دیا شیرہ او یا میں تاڑی نا او یا میں چپٹی نا تینو پتا نہیں میں حسین دے نانے دا غلام سونے نبی دا غلام تے کتاباں چاہندہ ہے کہ شیر نے نا پوچھ لانی شروع کرتی تے شیر اگے اگے ٹر پیا جیڑا کھان لگیا سی جدو انہوں دسیا نا بھی میں کملی والے دا غلام ہاں تے شیر تابیدار ہو گئی تے شیر پوچھ لا کے پیر چٹنے شروع کردا تے اگے اگے ٹر پیا تے حضور دے غلام نال نال پیچھے پیچھے ٹر گئے تے شیر نے وچھڑے نال ملا دیتے بھائی جیڑا حضور دا ہو جاوے بھائی ساری کائنات ہوندی ہو جاندی ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے آؤ میں جڑی آیت کریمہ تلاوت کی تھی ان دے صرف شان نزول والے جا کے تے میں اجازت چاہنا شہر اعلیٰ بستی اعلیٰ تے لوگ بنی اسرائیل دے لوگ نے تے اعلیٰ بستی ہے شہر دا نا اعلیٰ ہے تقریباً 70,000 لوگ اس شہر دے رہن والے تے اللہ رب العزت نے انہاں نو حکم دیتا بھی تسی نا ہفتے والے دن ہاتھ ہاولا رکھنا ہے تے ہفتے والے دن شکار نہیں کھیڑنا تے مچھیاں نہیں پکڑنیاں تے باقی 6 دن تسی دبال کے مچھیاں پکڑو انہاں نے اللہ رب العزت دے حکم نو سن لیا
لیکن کی کیتا کہ جمعے والے دن دریا چو ٹوئے پا کے نا کھیلیاں کڑ کے دریا چو اگے پا لے ٹوئے بھی چھل وجے گی پانی دی نالیاں چ ہو کے کھیلیاں چ ہو کے پانی ادھر ٹویاں چ جاوے گا تے وچ مچھیاں پھڑ جان گیاں ہفتے والے دن جیڑیاں وچوں وج کے آن گیاں او پھڑ لان گے اتوار والے دن ہفتے والے دن ہاتھ نہیں لانا لیکن گل پوری ہو جائے گی ان ہٹے نہیں رکے نہیں انہاں نے اللہ رب العزت دی حکم دی نافرمانی کی تھی میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں جدو انہاں نے اللہ دے حکم دی نافرمانی کر لئی اور 70,000 بندہ سی رب دی قدرت نو جلال آ گیا سبحان اللہ میں حضور دی رحمت دے والا آ رہا بھائی تیرے میرے کریم آقا دی رحمت نہیں ہے یقین کر پچھلے امتی اگر گناہ کر دے سن تے انہاں دا متھے تے لکھ دیتا جاندا سی اگر وہ گناہ ہاتھ دا کر دے تے ہاتھ بول کے دس دا سی بھی آ گناہ کیتا ہے تے بندے ٹر دے تے گلیاں دے وچ مکانہ دے دیواراں تے لکھیا جاندا کہ اج رات بندہ آ گناہ کر کے آیا ہے تسی ذرا تصور کرو بھی راتی کسی دا مرلا وڈیا ہوئے توجہ ہے مرلا وڈیا ہوئے تے صبح بوئے دتے لکھیا ہوئے میاں فلان دا فلان مرلا وڈ کے آیا ہے تے بندہ تے گھروں شرم دا ماریا نکلے ہی نہ بھی میری ایڈی بدنامی ہو گئی تے پہلیاں قوماں نو رب این سدھا پھدا جا کہ این رب تعالی این کر دیندا بھی انہاں دے متھیاں تے لکھیا جاندا انہاں دے بویاں تے لکھیا جاندا بھی انہاں نہ گناہ کیتے تے پھر جدوں انہاں نے اللہ دی نافرمانی کیتی نا ہفتے والے دن مچھلیاں پکڑیاں تسی سبحان اللہ تے میں آیت پڑھ کے حضور دی شان پڑھاواں اچھی سبحان اللہ کملی والے دے غلاموں اللہ رب العزت نو جلال آ گیا اللہ رب العزت نے روکیا اللہ دے نبی داؤد نے روکیا لیکن او رکے نہیں او 70 سال ایویں مچھلیاں پکڑ دے رہے اللہ نے روکیا لیکن رب دی گل منی کوئی نہیں اللہ نو جلال آ گیا اللہ نے فرمایا وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدَوْا منکم فی السبت اللہ دا قرآن فرماتا ہے فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ اللہ دا قرآن فرماتا ہے او لوگ جنہاں نے ہفتے والے دن مچھلیاں پکڑنیاں نہیں چھڑیاں اللہ نو جلال آ گیا اللہ نے فرمایا سارے باندر بن جاؤ او 70,000 یہودیاں دیاں نسلاں بدل گئیاں انہاں دے شکل بگڑ گئے کوئی یہودی بنے گئے میں تفسیر دیاں کتاباں چ پڑھیا کوئی یہودی بندر بن گئے کوئی خنزیر بن گئے کملی والے دا غلاماں پچھلیاں قوماں گناہ کر انہاں دے متھے تے لکھیا جاتا ہوئے انہاں دے گھر وچ لکھیا جاتا ہوئے انہاں نو رب باندر بنا دے انہاں دیاں شکلاں بگڑ جاندیاں نے اج ایمانداری نال دسی اسی کیڑا کام گناہ دا نہیں کر دے اج دن بھی گناہ کیتی جا رہے شامی بھی گناہ کیتی جا رہے اسی نبی دی امت گناہاں وچ ڈبے ہاں گناہاں وچ لتھڑے ہاں لیکن اج ساڈیاں شکلاں بھی نہیں بگڑ دیاں اج وجہ کی ہے میں عرض کیتی یا اللہ اج کیڑی گل جڑی تینوں روک لیندی ہے اللہ دا قرآن فرماتا وما کان اللہ لیعذبہم وانت فیہم اللہ دا قرآن فرماتا ہے کملی والے ماں زاگ دے نینا والے انہاں دے گناہاں والے ویکھاں تے دل کردا انہاں دیاں شکلاں بدل دیواں انہاں دے گناہ ویکھاں یا سونیا تیرا منہ ویکھاں جدوں سونیا انہاں دے گناہاں نوں ویکھنا عذاب ٹر پیندا ہے سونیا اگے تیری رحمت دی چادر آ جاندی ہے عذاب واپس ٹر جاندا سونیا انہاں دے اعمال ویکھاں یا سونیا تیرا منہ لہذا ویکھاں سونیا تیرا لحاظ کرنے کہ انہاں تے اج عذاب نہیں آ رہا سونا رحمت بن کے آیا ہے نا اللہ نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین ماں زاگ دے نانا والیا تینوں اسی رحمت جو بنا کے بھیجیا ہے قیامت تک تیری امتاں دیاں شکلاں
ਨਹੀਂ ਬਦਲੀ ਜਾਣਗੀਆਂ। ਅੱਜ ਕਿਹੜਾ ਗੁਨਾਹ ਹੈ ਜਿਹੜਾ ਅਸੀਂ ਨਹੀਂ ਕਰਦੇ? ਈਮਾਨਦਾਰੀ ਨਾਲ ਦੱਸਿਆ ਜੇ ਬਈ ਸਾਡੀ ਕੌਮ 'ਚ ਕਿੱਡੇ ਭੈੜ ਨੇ, ਹੈ ਨਾ? ਤਵੱਜੋ ਹੈ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀ, ਸਾਡੀ ਕੌਮ 'ਚ ਕਿੱਡੇ ਭੈੜ ਨੇ, ਲੇਕਿਨ ਅੱਜ ਸਾਡੀਆਂ ਸ਼ਕਲਾਂ ਨਹੀਂ ਪਿਆ ਵਿਗੜਦੀਆਂ। ਧੀਆਂ ਜ਼ਿੰਦਾ ਦਫਨ ਕੀਤੀਆਂ ਜਾ ਰਹੀਆਂ ਲੇਕਿਨ ਸ਼ਕਲਾਂ ਨਹੀਂ ਪਿਆ ਵਿਗੜਦੀਆਂ। ਵਜ੍ਹਾ ਇਹ ਵੇ ਕਿ ਜਦੋਂ ਜਦੋਂ ਅਜ਼ਾਬ ਟੁਰਨ ਲੱਗਦਾ ਅੱਗੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਮੁਖ ਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਬਾਈ ਸੋਨੇ ਦੇ ਮੁਖ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਤੇ ਅਜ਼ਾਬ ਵਾਪਸ ਟੁਰ ਜਾਂਦਾ ਤੇ ਰੱਬ ਹਯਾ ਕਰ ਲੈਂਦਾ ਹੈ। आदम चिश्ती ने मिठा जा तर्जमा किया जो सुभान अल्लाह होता यार। ते आदम चिश्ती रहमतुल्लाह अलैह फरमांदे मेरे आया पा ओ वाले ना जावी मेरी चोली अमलो खाली मैं अदना ते असफल अज़लो तेरी ज़ात अज़ल तो आली नाम लेवा महबूब तेरे दा ओ जिंदे मोडे कमली काली मेरे ओ ऐप छुपासी ओ आज़म मेरे आज़म मेरे ओ आज़म मेरे ओ ऐप छुपासी ओ जेड़ा देश अरब दा वाली आज़म मेरे ऐब छुपासी जेड़ा देश अरब दा वाली इस सोने दी वजह तो अज अज़ाब रुकिया होया। भाई तवज्जो करो जे सुभान अल्लाह आखो ते एक मसला और करा, एक मसला और करा जे तुसी इजाजत दियो तां ते फिर सुभान अल्लाह नाल इजाजत लभदी है ना। मेरे हजूर दे गुलामों गज़वा खंदक दा मौका है। मदीने दे उत्ते 10,000 यहूदी ते काफर रल के हमला करन दी उन्होंने साजिश की। 10,000 बंदा मदीने ते चढ़ाई कर ली। तवज्जो है बेलियां दी, इको गल हजूर दी रहमत च पेश करके ते इजाजत। 10,000 बंदे ने जदों हजूर नूं खबर हो गई भी 10,000 बंदा हुण अज मदीने ते चढ़ाई करन लगे है ते हजूर पाक ने सहाबा नाल मशवरा कीता ते हजरत सलमान फारसी रज़ी अल्लाह तआला हजूर दे ओ सहाबी ने जिहड़े फारस ते ईरान विचों चल के हजूर दी बारगाह च आए ने ते हजरत सलमान फारसी ने अर्ज कीती सोहणिया जदों साडे जंगां होंदियां ने ते असीं आपदे शहरां दे इर्द गिर्द वड्डी सारा टोया पाने 8-10 फुट डूंगा ते चौड़ा भी इन्ना ही भी जड़ी अगलियां फौजां आवन इत्थे ही डिग पैण ओनू ढक देईदा ओनू कहंदे ने खंदक खोद देना ते सोहणिया मदीने दे गिरद खंदक खोद दईए ये बड़ा वड्डा लश्कर आ रहा ते पहली सट ही इन्हां नू इत्थे वज जावे। हुण खंदक खोदी जा रही है। खंदक दे विच मेरा नबी आप विच नाल लग्या है। जिथे सुहाबा पे काम करदे ने मदीने वाला आप भी नाल लग्या बशीर मियां ते सोहना आप नाल लग के काम पे करांदा है। ये तुहाडे छोटे भाई ने, तुहाडे भाई ने मांदरे तो लागे की नाम इन्हां दा? शफकत, इन्हां नाम ही शफकत, शफाकत, शफाकत भट्टू साहब, शफाकत भाई। करीम आका दे गुलामों जदों खंदक खोदी ते हजूर पाक भी नाल नाल मियां कईयां चाह ते मदीने वाला भी नाल लग्या होया। ये नहीं मेरे हजूर ने लत ते लत रख के बैठे नहीं। हजूर पाक ने फरमाया जिथे गुलाम काम करसन उथे आका भी काम नाल करेगा। तुहाडी की सलाह है? सहाबा ने रोकया नहीं होना भी सोहणिया असी करने आ, मदीने वाला तू बह जा। लेकिन हजूर पाक नाल काम कीता। वड्डे लोग को होंदे ने जेड़ा आपदी एक एक गल विचों सबक भी देंदे ने। हजूर पाक नाल लग गए ते फिर वो वक्त भी आया
کھانے بھول گئے تے رات صحابہ لگے رہے تے خندق کھودی جا رہی ہے. کریم آقا دے غلاموں ایک دن حضرت جابر کہندے نے کہ میں گھروں نکلیا تے بھوک دے نال میرا برا حال ہے تے میرے ڈیڈ دے اوتے پتھر بننے آ. جدوں بھوک لگی ہوئے نا بھوک لگی ہوئے تے بندہ صافا بن لوے نا ڈیڈ دے اوتے تے نپ لوے تے بھوک تھوڑی جی گھٹ جاندی ہے. نہیں جڑے نویں بیٹھے نے انہاں نوں تجربہ دس دنے آپ مولوی صاحب کو علم ہی سکھن ہی بیٹھے نے تے مولوی صاحب نویں گل کردے چٹیاں داڑیاں والے نوں تے پتہ ہے گلاں دا تے جڑے چور چکر ہسدے نے او آندے نے ایویں کیویں ہوندا ہے تے پتر روزہ رکھی جڑا ہسدا ہے اون دے نال میری گل ہے روزہ رکھی تے جدوں وج جاوے نا عصر دی نماز ہو جاوے تے اودوں پھر ہاتھ رکھی ایتھے تے کوئی صافا بن کے چیک کری بھی آسرا ہوندا ہے کہ نہیں ہوندا تے پھر جدوں آسرا ہو جاوے نا تے اودوں کدھرے سبحان اللہ بول دے ہون لوڑ نہیں ہے گی ہون خیر ہے میں ہون گزارا کر جاؤں گا. کریم آقا دے غلاموں حضرت جابر کہندے نے کہ میرے ایک پتھر بنے ہیں پتھر دا آسرا کر کے تے میں بھی خندق پہ کھودنا تے اچانک نا حضور اتے کھڑے نے تے مینوں موقع ملیا میں حضور دے تھلوں گزریا حضور دے پیراں دے وچ حضور آئی حضور جانے عالم انج پیر مبارک لے کے کھڑے نے تے میں تھلو ہی حضور نے فرمایا تھلو ہی لنگ جا جابر آندے میں جدو حضور دے تھلو لنگیا نا تے میری نظر حضور دے پیٹ مبارک تے پہ گئی حضور دے سونے سونے پیٹ مبارک تے پئی نا تے کہنے لگے میریاں چیخاں نکل گئیاں میرے ایک پتھر بنیا سی تے مدینے والے دے دو بننے ہوئے حضور دے دو پتھر بننے تے جابر کہندے میں چھیتی چھیتی نہ میں کام تے گیا بھول تے میں کہا میں چھیتی چھیتی گھر جاواں تے خبریں آج دعوت سونے مدینے والے دی پکاواں اے واہ حضرت جابر تیرے میں بختاں تو بھی قربان جاواں تینوں دعوت بھی مدینے والے دی چیتے آ گئی سونے مدینے والے دی دعوت پکاواں تے کھانا پکاواں جنہیں مدینے والے نے دو پتھر بننے نے. جابر چھیتی چھیتی کار گئے تے کار جا کے اپنی کار والی نال مشورہ کر دینے تے کار والی کہنے لگی اکو ہی میمنا کھڑا ہے اکو ہی بکری کھڑی ہے چھوٹی تے ہے بھی چھوٹی بڑی نہیں ہے تے جی لج پالو تسی جاؤ تے نبی پاک دے کان وچ آکھیا جے بھی چاند ایک بندیاں نوں لے آؤ بھی بکری چاند ایک بندیاں نوں پوری آ ہی جائے گی کوئی 8-10 بندے کھا لین گے تے سونے دے کان وچ کمی جاتے تے ہی نا آکھی واوے بندے نہ لے آویں کیونکہ اوتھے واوا 1000-1500 بندہ ہے تے اوتھے جا کے آکھی بھی سونیا آ جاؤ تسی تے آپ دے چاند بیلی لے کے آ جاؤ تے تہاڈا اسی کھانا پکایا تے دعوت رکھی ہے. کریم آقا دے غلام جدوں جا کے حضرت جابر نے عرض کیتی سونیا ساڈے گھر پھیرا نہیں پا دیندا تے جابر رضی اللہ شفاقت وٹو صاحب ٹائم نیڑے آ گیا ٹینشن نہ لے یار ایندے تو بغیر ہی مینوں ٹینشن ہو گئی سی تو نہ ٹینشن لے سبحان اللہ تسی بولو یار. کریم اے سگنل ہے اے چھوٹا سگنل نہیں ہے اے بڑا سگنل ہے جیڑا 6 MB دی پاور نال آندا ہے وہ سگنل ہے گا میں سمجھ جاننا بابا تو جدو تو گل کرتا پیسا میں ادو ہی سمجھا گا بھی ٹائم ہوں تو لنگ گیا بیلی بس ہوئی پئی بیلیاں دی سبحان اللہ کو خطرہ نہیں انشاءاللہ نہیں درونے آمیاں 10 منٹاں دے وچ گل کرتے موڑ راضی ہے میرے تے بعد 10 منٹاں دے وچ ایک گل نو پورا کر لواں بندے آکھن کہ بھی قاری صاحب نے وچ ہی مسئلہ چھڈتا حضرت جابر والا. کریم آقا دے غلاموں حضرت جابر نے آ کے عرض کیتی سونیا میرے گھر دعوت تے تسی آ جاؤ تے چند ایک صحابہ نو لے آؤ تے گویا کہ جابر عرض کر دینے کدی غریباں دے محلے یا رسول اللہ کدی غریباں دے محلے یا رسول اللہ گناہگارا میرا تیرے لے ملے یا رسول اللہ کملی والے آج شفقت ببی تے اختر بھائی سونیا تیریاں راما مالک بیٹھے نے اپنے گھر نو سجایا گے لائٹاں بھی لائیاں نے ساؤنڈ بھی لائے نے سونیا تیرا ملاد کرائے کدیاں غریباں دے
محلے یا رسول اللہ کملی والے ساڑھے کل صدق بھی صدیق اکبر ورگا نہیں ساڑھے کل شجاع بھی مولا علی والی نہیں ساڑھے کل عشق بھی بلال ورگا نہیں ساڑھے کل جامی ورگی چور بھی نہیں ہے پر سونے ساڑھی محفل بیچے آ جا تے ساڑھی کلی نو باغ لا تے سونے آسی بھی کہنے کدیاں غریباں دے محلے یا رسول اللہ کدیاں غریباں دے محلے یا رسول اللہ گناہگاراں تیرے نے ملے یا رسول اللہ گناہگارا میرا تیرے نے ملے یا رسول اللہ. کیا بات ہے اختر بھائی کیا بات ہے میں ہاتھ یقین مان تینوں محبت چومن لگیا سا فرید لا بھائی دایا قلبی سنا میں سنا دینا حضور میں تکڑا بیٹھا یہ ٹیگ ہے میں دایا قلبی کی جو آج ساری رات سنا دے آج تے ساؤنڈ پر لبے سبحان اللہ. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سرکار کی آمد منٹھار کی آمد مکی کی آمد مدنی کی آمد نعرہ رسالت. جابر نے سونے دے کے ہاتھ جوڑے درد کیتی سونے چاند بیلیاں نال آ جاؤ تے تہاڈی دعوت پکائی ہے. مدینے والے مصطفیٰ نے کھڑیاں نال صحابہ نو آواز دتی صحابہ سارے متوجہ ہو گئے تے حضور پاک نے فرمایا بیلیو سارے چلو آج جابر نے اپنی دعوت پکائی ہے. ہن بیلی اندروں ڈرے بھی میں تے چند بندیاں دا آکھیا تے سونا تے پورے دا پورا بندے 1000 1200 1500 ہی ٹر پیا تے اندروں کمبی جاوے بھی ہن روٹی کیویں پوری ہوے دی. امیاں تیرے ویاہ ج 100 بندے نال 50 گنا آ جاوے تے تو آنا نک بڑ جاسی تے پھر صحابی نے عرشاں دے راہ نو آپ دے گھرے بلایا مدینے والے دا دعوت رکھیا چھتی اگاں توڑ کے گھر گئے تے گھر والی نو کہنے لگے میں نبی پاک نو عرض کیتی ہے لیکن گھر والی نبی پاک تا سارے بندیاں نو لے تے آندے پے تے بڑے بندے نے تے گھر والی کہن لگی تو کھن چ آکھیا سی ہاں میں آکھیا سی بھی چند بندیاں نو سونیا تے پھر گھر والی تے میں قربان جاواں جنہ دے توکل رب تے ہوندے نے کہن لگی اللہ دے بندیا او میرے سر دے تاجا جے تو آکھیا سی نا تے پھر پریشان نہ ہو جیڑا لیا جاندا پورا کر بھی جاوے گا. او مدینے والا جانے تے او سدن والا جانے آپے پورے ہو جان گے. سونے کریم آقا تشریف لے کے آئے کھانا پک گیا سامنے کھانا لگ گیا تے حضور نے پوچھیا ادھر جبریل آ کے فرشتے نے عرض کیتی لاجپالا انہاں دے بچیاں تو بغیر کھانا نہیں سی انہاں دے بچیاں نو بھی نال رلاؤ سارے گھر والے بیٹھ کے کھان شروع کرو. حضور پاک نے بلایا فرمایا بھی انہاں تہاڈے بچے بھی نے جابر جی سونیا 2 پتر نے میرے فرمایا سدو انہوں. جابر اندر گیا تے گھر والی کہن لگی نیانے کدھر نے بچے کتھے نے تے گھر والی کہن لگی چپ کر گئی کہندی ایتھے کدھرے ہون گے واپس آ گیا. فرمایا حضور ایتھے کدھرے ہگے نے گھر کوئی نہیں تے حضور پاک نے پھر فرمایا بھی بچیاں نو سدو اس تو پہلے محمد عربی کھانا نہیں کھان گے جب تک تیرے بچے نہ آن گے. ہن سونے نو تو وچڑیاں گلاں دا پتہ سی. جابر گئے تے جا کے گھر والی نو کہن لگے سونے نے شرط لا دتی ہے اس تو بغیر سونے نے کھانا نہیں کھانا بچے کتھے نے لیا تے مائی دیاں اکھاں وچ اتھرو آ گئے تے رو کے عرض کردی آ جا باں پکڑی تے کمرے چ لے گئی تے دوویں لاشاں بچیاں دی پیاں پوچھدا اے کیویں ٹر گئے
گھر والی بھی رو رہی تھی حضرت جابر دی اکھاں وچ بھی اتھرو آ گیا تے روئی جا رہا ہے تے پوچھدے نے انہاں نوں کی کرے تے گھر والی کہن لگی جدوں تسی بکری ذبح کیتی سی نا تے اے نیانے ویندے پے سن تے اے وڈے نے چھوٹے نوں اوویں لمیا پا کے تے کہن لگا اوویں نہ کریے جویں ابو نے کیتا ہے تے وڈے نے چھوٹے نوں ذبح کر دیتا تے او شہید ہو گیا او اوتھے فوت ہو تے مینوں پتہ لگیا نا بھی اے وڈے نے چھوٹے نال آ کام کیتا تے میں اودے پیچھے دوڑیاں او دوڑیاں تے اے چھت تے چڑھیا تے چھت تو تھلے گریا تے اوندا بھی روح پرواز کر گیا میرے سر دا تاجا میرا کوئی قصور نہیں اے اللہ والوں ہی ایویں ہو گئی ہے حضرت جابر نہ روندے واپس آ گیا درد کیتی لاجپالا اوتھے اپڑ گئے نے جتھوں واپس نہیں آ سکدے تے سونا تے جاندا ہے نا سونے نے فرمایا جابر جویں بھی ان لے کے آ تسی سبحان اللہ دیو میں سناواں یار گل کملی والے دے غلام ادھر جابر اندر گئے اندر جا کے دوویں چھوٹے چھوٹے بچیاں دی لاشاں لے کے آئے آ کے نبی کریم دے سامنے رکھیاں کلیجا پھٹ جاتا ہے جدو باپ نے اپنے ہتھاں دے نال چھوٹے چھوٹے بچیاں دے لاشیں رکھے نے کملی والے دے غلام نبی کریم نے انہاں بچیاں دے ہاتھ مبارک پھیریا تے میرے نبی کریم نے فرمایا جابر اسی روان نہیں آئے اسی تے ہسانے آئے اسی تے روندے چپ کرانے آئے کوئی قیامت تک نہ آکھے نبی دا آنا بارا سی نبی انہاں دے گھر آئے نے انہاں دے بچے ٹر گئے نے کوئی شریک مینا نہ مارے نبی کریم نے اپنا ید اللہ والا ہاتھ پھیریا تے فرمایا بچیو اٹھ جاؤ تے بچے فوراً اٹھ کے کھلو گئے بچے اٹھ کے کھلو گئے کملی والے دے غلاموں نال بہ کے کھانا کھا گئے نبی کریم نے فرمایا جابر ہانڈی کتھے وے عرض کی تھی لاجپالا تھے میرے حضور ٹرے ٹرے گئے تے میرے نبی کریم نے اپنا لوابے دہن ڈالیا نبی کریم نے فرمایا جابر دا پانڈا چکنا کوئی نہیں پردہ نہ چکی اندر ویکھی نہ بس وچوں پائی جا ورتائی جا نبی کریم نے ادھروں نالے آٹے دی چھال وچ اپنے اپنا لوابے دہن ڈالیا تے گھر والی نے فرمایا نیچیے اندا پردہ چک کے ویکھنا نہیں پیڑے بنائی جا بس کھوائی حضرت جابر کہندے نے کہ 1000 یا 1500 بندہ سی کنا 1000 یا 1500 بندہ جابر آندا میں بھج کے سالن پائی جانا ٹریواں رکھی جانا بھج کے لے آئی جانا کھوائی جانا پوراں دے پور وگاں دے وگ آندے نے کھاندے نے ٹر جاندے نے تے لیکن جدو ساریاں نے کھا لیا نا تے حضور پاک نے فرمایا سی بھئی اے بکری دیاں ہڈیاں ایک جگہ تے کٹھیاں کریا جے اور بکری دیاں ہڈیاں بھی کٹھیاں کیتیاں جدو کٹھیاں کر لیاں تے سونے نے ید اللہ والا ہاتھ نکالیا جدو بکری دیاں ہڈیاں تے پھیریاں تے بکری میمنہ اٹھ کے کھلو گیا کریم آقا دے غلاموں حضرت جابر کہنے لگے آج دی دعوت ہوئی نا سونا لجپال ہے نا بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ کریم آقا دے غلاموں میرا نبی بڑا لجپال ہے میرا نبی روان نہیں آیا بلکہ رونیاں نو تے سینے لان آیا ہے شیر پڑھئے جے دوڑی اجازت ہوئے تے پھر دائی عقل بھی 2 منٹاں 2-3 منٹاں جے دائی عقل بھی سنا کے تے اجازت ہو جائے بھی وہ بھی حضور دی رحمت وچ آ جاندا ہے تے پھر اسی آویں گلی گلی نگر نگر نہیں کہندے نعمتاں برتاں والا آ گیا بھئی نعمتاں برتاں والا آ گیا نعمتاں ورتان والا آ گیا سب نو سینے لان والا سینے لان والا آ گیا سب نو سینے لان والا آ گیا
सावर तान वाला। ਲਓ ਜੀ ਮੈਨੂੰ ਹੁਕਮ ਹੋਇਆ ਦਾਈਆ ਕਲਬੀ ਦਾ ਜੇ ਸ਼ਫਾਕਤ ਕਵੇਗਾ ਤੇ ਬੱਚੀ ਧੀ ਦਫਨ ਕਰਨ ਵਾਲੀ ਗੱਲ ਸੁਣਾਣੀ ਹੈ ਨਹੀਂ ਤਾਂ ਨਹੀਂ ਸੁਣਾਣੀ ਹੈ ਕਿਉਂ ਭਈ ਇਹਦਾ ਵੋਟ ਮੈਨੂੰ ਲੈਣਾ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਤੇ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਤੁਹਾਡਾ ਵੋਟ ਲਵਾਂਗਾ ਭਾਈ ਕਿਉਂਕਿ ਮੇਰਾ ਬੇਲੀ ਤੱਤਾ ਪਲੇਰ ਇਹ ਸੀ ਤੇ ਇਹਨੀ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇਗੀ ਤੇ ਮੈਂ ਸੁਣਾਵਾਂਗਾ ਉਹ ਧੀ ਦਫਨ ਕਰਨ ਵਾਲਾ ਆਂਦੇ ਨੇ ਗੱਲ ਸੁਣਾਵਾਂ ਚਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਮੁਸਲਮਾਨ ਹੀ ਬਾਬੇ ਫਰੀਦ ਆ ਕੀਤਾ ਹੈ ਕਿਉਂ ਜੀ ਐਵੇਂ ਨਹੀਂ ਗੱਲ ਇਹ ਮਿਹਰਬਾਨੀ ਪੀਰਾਂ ਫਕੀਰਾਂ ਦੀ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਸਾਡੇ ਤੇ ਨਜ਼ਰ ਕੀਤੀ ਔਰ ਅੱਜ ਅਸੀਂ ਮਿਲਾਦ ਮਨਾ ਸਾਡੇ ਸੁੰਨੀਆਂ ਕੋਲ ਇੱਕੋ ਮਿਲਾਦ ਦਿੱਤਾ ਹੈ ਵੱਟੂ ਸਾਹਿਬ ਆਪਣੇ ਕੋਲ ਇੱਕੋ ਮਿਲਾਦ ਦਾ ਉੱਕਾ ਹੀ ਰਹਿ ਗਿਆ ਹੈ ਉਹ ਬੂਟਾ ਵੀ ਕਈ ਬੰਦੇ ਪੱਟਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਤੇ ਚੈਨ ਵੀ ਇੱਕ ਮਿਲਾਦ ਰਹਿ ਗਿਆ ਸੁੰਨੀਆਂ ਕੋਲ ਬਾਕੀ ਨਮਾਜ਼ਾਂ ਹੈ ਨਹੀਂ ਸੁੰਨੀਆਂ ਕੋਲ ਦੱਸੋ ਨਹੀਂ ਪੜਦੇ ਮਸੀਤੇ ਹੀ ਨਹੀਂ ਜਾਂਦੇ ਇਹ ਨਹੀਂ ਪਤਾ ਹੁੰਦਾ ਵੀ ਲੈਟਰੀ ਨਾ ਕਿਸ ਪਾਸੇ ਕਦੀ ਜਾਵਣ ਤਾਂ ਪਤਾ ਹੋਵੇ ਅੱਛਾ ਇਹਦਾ ਪਤਾ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹ ਤਾਂ ਫਿਰ ਜਾਂਦੇ ਨੇ ਨਾ ਉਹ ਮਸੀਤ ਦਾ ਮਾਲ ਮੁਫਤ ਦਿਲੇ ਬੇਰਹਿਮ ਮਤਲਬ ਅਰਜ਼ੇ ਕਰਦਾ ਪਿਆ ਵੀ ਸਾਡੇ ਸੁਨੀਆਂ ਦੇ ਪੱਲੇ ਅਮਲ ਮਾਲ ਕੋਈ ਨਹੀਂ ਇੱਕੋ ਮਿਲਾਦ ਵਾਲਾ ਅਮਲ ਆ ਉਹਦੇ ਤੇ ਵੀ ਲੋਕ ਡਾਣੇ ਸ਼ੁਰੂ ਕਰ ਤੇ ਤੂੰ ਨਾਤ ਖਾਨਾ ਲੰਮੇ ਜਦੋਂ ਕੰਮ ਸ਼ੁਰੂ ਕੀਤੇ ਤੇ ਬੰਦੇ ਗਏ ਅੱਖ ਤੇ ਬੰਦਾ ਆਖਾ ਇਹ ਜੇ ਮਿਲਾਦ ਨਾਲ ਅਸੀਂ ਐਵੇਂ ਹੀ ਚੰਗੇ ਆ ਐਵੇਂ ਆ ਜਾਂ ਨਹੀਂ ਗੱਲ ਇੱਕ ਹਰ ਚੀਜ਼ ਆਪਣੀ ਹੱਦ ਵਿੱਚ ਸੋਹਣੀ ਲੱਗਦੀ ਹੈ ਬਈ ਮੈਂ ਭਾਈ ਆਪ ਦੀ ਮਹਿਫਲ ਦੇ ਨਹੀਂ ਓਵਰਆਲ ਪੂਰੇ ਪਾਕਿਸਤਾਨ ਚ ਮਾਮਲਾ ਐਵੇਂ ਹੋਇਆ ਪਿਆ ਵੀ ਜਦੋਂ ਵਿਚਾਰੇ ਬਹਿ ਤੇ ਥੱਕ ਜਾਂਦੇ ਨੇ ਉਸਲ ਮੌਲਵੀ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਂਦਾ ਤੇ ਵਿਚਾਰੇ ਲੋਕਾਂ ਦਾ ਕਸੂਰ ਕੀ ਹੈ ਲੋਕਾਂ ਦਾ ਕਸੂਰ ਨਹੀਂ ਵਿਚਾਰੇ ਥੱਕ ਜਾਂਦੇ ਨੇ ਬਹਿ ਕੇ ਤੇ ਫਿਰ ਵੀ ਉਹਨਾਂ ਦੀ ਹਿੰਮਤ ਹੈ ਵੀ ਲਾਜ਼ਾ ਮੂੰਹ ਰੱਖਦੇ ਹੋਏ ਮੁੜ ਵੀ ਮੌਲਵੀ ਸੋਣੀ ਜਾਂਦੇ ਨੇ ਵਿਚਾਰੇ ਮੈਂ ਤਾਂ ਵਿਚਾਰਾ ਹੀ ਆਖਦਾ ਜਿਹੜਾ ਮੁੜ ਵੀ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਤੇ ਸੁਣ ਜਾਂਦੇ ਨੇ ਸੁਣਾਈਏ ਗੱਲ ਜੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਖੋ ਤਾਂ ਯਾਰ ਦਾਈਆ ਕਲਬੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਮੈਂ ਬਾਹਰੋਂ ਦੂਰੋਂ ਸਫ਼ਰਾਂ ਤੋਂ ਵਾਪਸ ਆਇਆ ਤੇ ਆ ਕੇ ਜਦੋਂ ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕਾਇਆ ਨਾ ਤੇ ਦਰਵਾਜ਼ਾ ਖੁੱਲਿਆ ਤੇ ਛੋਟੀ ਜੀ ਬੱਚੀ ਨੇ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲਿਆ ਤੇ ਬੱਚੀ ਪੁੱਛਦੀ ਜੀ ਤੁਸੀਂ ਕੌਣ ਹੋ ਤੇ ਮੇਰੇ ਮੂੰਹ ਚੋਂ ਨਿਕਲ ਗਿਆ ਮੈਂ ਤੇ ਇਸ ਘਰ ਦਾ ਮਾਲਕ ਆ ਤੂੰ ਮੇਰੇ ਕੀ ਘਰ ਕੀ ਪੈ ਕਰਨੀ ਹੈ ਕਮਲੀ ਵਾਲਿਆਂ ਨੇ ਗੱਲ ਕੀਤੀ ਉਸ ਬੱਚੀ ਨੇ ਮੇਰੀਆਂ ਲੱਤਾਂ ਨੂੰ ਜਫਾ ਮਾਰਿਆ ਤੇ ਬੱਚੀ ਰੋ ਕਰਦ ਕਰਦੀ ਏ ਮੈਂ ਬਾਬਾ ਕਿੱਥੇ ਚੜ ਗਿਆ मैं बाबा मैं ते तेरिया रावां ही वेखदी रही मैं बाबा मैं ते बाबा बाबा पुकारदी रही कमली वाले मैं बच्ची नूं धक्का दिता ते अंदर टुर गया ओदी मां ने मेरे कदम फड़े ने ते मां कहन लगी वे दाइया मरी ना कमली वाले मैनू तरस नहीं आया मैं ओदी मां नूं आख्या इहनूं तैयार कर दे लोकां ने आखना अपनी नूं सीने ला लिया साडियां दफन करदा रहा होए कमली वालिया मैनू जरा भी तरस नहीं आया ओदी मां ने आख्या तैयार कर दे ओदी मां ने मिन्नतां कीतियां ओदी मां ने तरले पाए ने पर सोहणिया मैं बोलदा नहीं कमली वाले मैं बोलदा नहीं जेड़े वेले बच्ची नूं उठाया अपने कंधियां ते बिठा लिया मैं बाजार वाल जा रहा ओ बच्ची मेरा मुंह चुमदी है कदी मेरा मुंह चुमदी है कदी छोटे छोटे हत्थां नाल प्यार करदी है ओने बावां दा हार मेरे गल विच पाया ते बच्ची पुछदी है बाबा किथे तुर गया वे बाबा मैं ते तेरिया रावां ही वेखदी रही वे बाबा मैनू खिलौने लेके देवेगा वे बाबा मैनू नाल के लेके जावेगा कमली वालिया मैं बोलदा ही नहीं चलदिया जंगल आया मैं बच्ची नूं छावे बिछाया ओदी कब्र खोदी जा रहा और बच्ची टुर के मेरे करीब आउंदी है ते आके कहती है बाबा आजा छावे बह जा तेरा कम मैं कर देनी कमली वालिया मैनू तरस नहीं आया बच्ची छोटे छोटे हत्थां दे नाल औजार पकड़ के ओ भी कब्र खोद दी है पर सोहणिया मेरा दिल नहीं कंबिया जेड़े वेले बच्ची दी कब्र तैयार हो गई मैं बच्ची नूं अंदर धक्का मारिया बच्ची दियां चीखां निकल गईयां
बच्ची छोटे छोटे हाथ जोड़ ले ते जोड़ कर दिए बाबा मैनू मारी ना वे बाबा मैं खिलौने नहीं मंगदी वे बाबा मैं नहीं कदी मैनू लान के ले जावी वे बाबा मैं नहीं कदी मैनू सैरा करान ले जाए बाबा तेरे सामने ना आवांगी वे बाबा मैं अपने नानके तुर जावांगी कमली वालिया मैं मिट्टी पांदा रहा जेड़े वेले बच्ची दफन होण दे करीब आई उन्हें आसमान वाले मुंह कर लिया ते रो गर्द की नीली छत वाले मैं सुनिया एक तेरा सोना आना गए जिन्हें आके थिया नू बचाना होए या अल्लाह हुण ते कमली वाले नू भेज दे हुण ते थिया मर चलिया त्यार खड़ी मियां मोहम्मद बख्श रहमतुल्लाह अलैह फरमा देने ओए थिया लई परदेस बेबाबुल के पुत्रा नहीं जा चुप रहना मुँह कुछ ना कहना ओ यारा ए दिया दिया तक दीवा तकरीरां भाई ये अपने मापियां दे घर ही गल्लां करदियां ने अगे ते चुप कर जांदियां इसलिए धियां ते आनियां नाल ख्याल करया करो ते प्यार करया करो ये बाप दे घर च फरमाइशां पाउंदियां भी अब्बा तू मेरी शै नहीं लेके आया इन्हां दी गल पूरी कर लिया करो मेरे हजूर ने फरमाया भी जेड़ा दो बेटियां नूं एक बेटी नूं दो बेटी नूं परवरिश करके ते उनदी चंगी जगह ना करे फरमाया मैं ते ओ बंदा जेड़े धी नाल प्यार करदा परवरिश करदा अच्छी जगह निकाह करदा मैं मुहम्मद ते ओ बंदा ऐ नाल होवांगे जिवें दो उंगलां नाल ने इतना बेटियां नाल प्यार करन दा जेड़े मेरे करीम आका दे गुलामों ए मेरे हुजूर दी रहमत है जिन्हें आके सानू बचाया नहीं तो धियां दफन करके लोग बड़का मारते सन मैं 5 दफन कीतियां तू जानदा सी मैं 6 कीतियां तीजा कहंदा सी मैं 20 कीतियां ते बड़का मार के चौकां च बह के कहंदे सन कि मैं 70 कीतियां वाह कमली वालिया ए तेरी रहमत दा साया है धियां दफन होण तो भी बच गईयां ते आके सोहणिया जदादां च हिस्से भी रख दिते ने सोने कमली वाले दी मेहरबानी है भाई धी नबी पाक दा मिलाद मनावे मेरे हजूर जाने आलम दे गुलामों ये मेरी हजूर दी रहमत दी चंद एक गल्लां मैं पेश कीतियां लेकिन हुण साडे आ जुल्मत ही जुल्मत है आ तुसीं हुण ही वेख लो कि वो जुल्मो बरबरीयत दा बाजार गरम है कि अहले सुन्नत दे उत्ते जो मारी जा रहे हैं हुण ये भी जुर्म हो गया कि बैतुल मकदस दे हवाले नाल जुलूस कढना है मार्च कढना